جو مشن لے کر یہ چل رہے ہیں اس میں ہم سب کو کامیابی دے اور غازی صاحب کو رہائی عطا فرمائے. تو آپ بھرپور طریقے سے حضرت کا خیر مقدم بھی کریں اور پوری توجہ سے آپ کے بیان کو سنیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، غازی ممتاز حسین قادری، استاد العلماء حضرت علامہ حافظ خادم حسین رضوی. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان سیدنا ونبینا وحبیبنا ومولانا محمدا عبده ورسوله. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. هنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا وَإِذْ يَقُولُ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَّرَضٌ مَّا وَعَدَنَا اللَّهُ وَرَسُولُهُ إِلَّا غُرُورًا. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا خاتم النبیین. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است. عثمان ضیاء شمع جمال محمد است. حیدر بہار باغ خصال محمد است. صلی اللہ تعالی علیہ وسلم. یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے جو قلب کو گرما دے جو روح کو تڑپا دے. یہ زندہ تمنا سے مراد یہ نہیں ہے کہ بھئی سویرے ₹1,00,000 لبے کمیٹی نکل آئے میرا پتر امریکہ چلا جائے. یہ زندہ تمنا نہیں. زندہ تمنا سے مراد یہاں اقبال نے محبت رسول لی ہے. اسی سی روح تڑپتی ہے, اسی سے یہ انسان گرم ہوتا ہے. اور کائنات میں ایسی چیز کوئی نہیں ہے. 8 تلواراں لے کے صحابہ بدر وال چل پائے تھے, وہ کیڑی گل ہے؟ صحابہ اتنا بھی نہیں پوچھا حضور پہلے تلواراں تو دیو کم از کم پوری. یہ تے دنیا دا اصول ہے. عقل تے کہندی بھئی صحابہ تلواراں تے حضور کو منگنیاں چاہیے سن کہ جناب 1000 بندے نال لڑان لگے 8 تلواراں کی لڑے گے. یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے جو قلب کو گرما دے جو روح کو تڑپا دے. اے بات ہے یار, جیڑا بندہ مال روڈ تے آنسو گیس نال اکھاں چو آنسو نہیں کٹ سکدا او بندہ حضور تے اکھ دے سکنا؟ ایویں جھوٹ ہے. اسی کیوں ایویں لوکاں نوں قوم دھوکا دتی کھڑے. جیڑا بندہ مال روڈ تے حضور دے نام تے 2 ڈنڈے نہیں کھا سکدا او جے رسول اللہ وال تیر آندا ہوئے تے اپنے جسم تے لے سکنا؟
گل سمجھ آ رہی میری؟ گھر بہ کے 1.5 کروڑ واری درود تے پڑھیا جا سکتا، کیونکہ اس ہاتھ نو تکلیف کوئی نہیں نہ ہونی درود پڑھن نال، لیکن اس ہاتھ نال رسول اللہ دشمن دے منہ تے چنڈ مارنی ہے، بڑی اوکھی گل ہے۔ اساں گلاں نال بڑے عاشق رسول بننے ہاں۔ جدو ہوں غازی ممتاز حسین دامت برکاتہم العالیہ دی گل آوے تے ہن مسلماناں نوں باہر نکلنا پوسی۔ پیر والے دن جدو اسی جلوس اتوں چلن لگا نا داتا صاحب تو اتنے ایک مجذوبہ عورت آئی، کالے کپڑے انہیں پائے ہوئے سے، یہ رنگ ہوندا مجذوبہ دا اپنا، تے او دور کھڑ کے نا تے انج مینوں کہن لگی کہ اگر لا الہ الا اللہ کو بچانا ہے تو پھر غازی کو چھڑانا ہے۔ کیسی بات ہے، جو نشہ نہیں اترا اس گل، کتنی بڑی بات۔ آن ڈیوٹی سی ہو، آن ڈیوٹی مجذوب ہوندے نا، رجال غیب کچھ ہوندے اللہ روحانی لوگ جڑے آن ڈیوٹی سی، انہیں گل کتنی بڑی کی تھی۔ تے مینوں اودے کول ڈر لگ رہا سی، میں کہ کوئی اور گل نہ کرے جے، جیوں کہ رب دے ایسے لوگ ہیں جڑے رب نو قسم دیون تے رب دے انہاں دی قسم پوری کرنا۔ اے اس دی سانو نے ٹوریا اتوں چلایا تے آپوں تے غائب ہو گئی، تے اے دی برکت سی کہ سارے مال روڈ اتے مسلمان پھر بیٹھے رہے حضور دے غلام، اور ٹوریا جو مجذوبہ نہیں سی۔ غازی تیرے جان نثار بے شمار بے شمار تیرے جان نثار بے شمار بے شمار، ظالموں حیا کرو۔ میں ہوں گل یہ کرنا بھائی مجذوب بھی میدان جدو نکل آون تے بندہ ہٹا کٹا گھر کے میں بیٹھا رہے بھائی، مجذوباں تے تے شریعت دا قلم ہی کوئی نہیں، انہاں تے شریعت دا قلم اٹھ گیا، نہ انہاں تے نماز دی بات ہے، نہ حج دی بات ہے، نہ روزے دی بات ہے، کچھ بھی نہیں مجذوبہ ہوتے۔ جدو مجذوب بھی میدان چ آ جان کہ اٹھو اے غازی دی گل کرو، تو پھر ہوں عام بندے دا کی حق بنتا ہے کہ وہ گھر بیٹھا رہے۔ ہوں اسی اس کل والے جلسے جلوس تو بعد ایک آخری دھرنا دینا ہے لاہور جہدے وچ کم از کم 1,00,000 بندہ ہوئے انشاءاللہ، سمجھ آئی، تے اتنے بہ جانا ہے بھائی ساڈے تے ٹینک چڑھا دو یا غازی نو واپس بھیجو، گل ختم، تیار ہو انشاءاللہ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہی ہیں۔ مسلمان جو ہے حضور دا کلمہ جو پڑھا ہے انہوں نے صرف تیاری کرا رہے ہیں، جوانیاں لٹائیں گے۔ یارا بات سنو، تقریر میری کرن دیو، تسی نعرے بڑے ہو گئے نا، ہن عملاً اسی گل کرنے۔ میں تے ویسے ہی مجبور ہاں، میری ویل چیئر تے چکن واسطے کوئی 4 بندے چاہیے دین، میں تو اتنے رہنا ہی رہنا ہے، باویں میرے تے ٹینک چڑھان دے باویں گولی مارن، تہاڈیاں تے ٹنگاں نال ہن، تسی تے نس جانا جے اس دن نس گئے لوگ۔ میرے نال 6 بندے رہ گئے، خدا نے بندے ہو بھائی جدو اتنے نعرے لاندے ہو تے عملاً پھر اتنے لمے پی جانا چاہیے نان کہ بھائی بیٹھے اسی نہیں نسنا، کوئی اتنے ڈاکا مارن آیا۔ اس پولیس والے نو میں کیا تے وہ میرے گوڈے نپ کھڑوتا، کہندا جی نہیں ایسا تو جناب کوئی زیادتی نہیں کی تواڈے نال، کہندا جی نہیں بالکل ایسا تو کچھ بھی نہیں کیتا تواڈے نال جناب۔ ایتھے یا تے نعرہ نہ لاؤ ڈرو خدا سے ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو، یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو۔ لو جی میں محبت دیاں 2 گلاں، چونکہ ساڈے اے پروفیسر محمد عطا الرحمان صاحب قادری، حضرت علامہ مولانا ضیاء الرحمان صاحب قادری، اے بڑے غیرت والے لوگ ہیں۔ میں ویسے تھکیا آ رہا، زور دا میں نکلیا، ایک نوجوان بندہ ساڑا اپنا مقتدی بچہ بڑا محبت والا، بڑے عشق رسول والا، اس نوں ڈنگی ہویا تے وہ فوت ہو گیا۔ وہ 2 مہینے دا جی بیٹا سی بیچارے دا، بالکل نوجوان۔ ادا پھر میں جنازہ پڑھان گیا، اتوں پھر میں اگے چلا گیا، بس گھر آیا تے حضرت دا فون آیا بھائی پہنچو جی، تے میں کپڑے بدل کے بس آیا۔ انہاں دا چونکہ بڑے غیرت والے لوگ ہیں تے حضور دے غلام ہیں بڑے ڈاڈے، تے انہاں نال محبت بھی حضور دی وجہ تو ہی ہے ساڈی، جی ہاں، تے ہور تے ساڈا کوئی رشتہ انہاں نال نہیں ہے نا۔ اقبال کہندا دل محبوب حجازی بستیم،
زی جہت بیک دیگر پیوستہ ہیں. اقبال کہندا ہے دل لانے والی ایک کو جائے وہ حضور دی ذات ہے. بس گل سمجھ آ رہی؟ میں ہوں تحفظ ناموس رسالت دی گل کرن لگا. تانوں پتہ ہے میدان احد وچ نبی علیہ السلام دے 4 دندان نو نقصان ہویا. اے جڑے ٹیکاں لا کے بیٹھے ہو نا، اے ذرا ٹیک ہٹا کے گل سنو اے میری. اج کوئی ولیمے دی روٹی تو نہیں نہ کھلی؟ اج ولیمے دی روٹی تو نہیں نہ کھلی؟ ہاں توجہ نال گل سنو. سرکار نو ایتھے پتھر مارے اگلے ایتھے. دس ہے مسلماناں تو تے میں جدوں حضور دی بارگاہ وچ شفاعت لین گیا یا پانی حوض کوثر تو لین گیا، جے حضور پوچھ لیا ساڈے کولوں او ہٹے کٹے ہو اوے میرے دین دی بربادی ہوندی رہی، اوے میرے غلاماں نال ظلم ہوندا رہیا تے تو گھر اپنی جوانیاں سنبھال کے بیٹھا رہیا. کم از کم پتھر تے کھاندا میرے نا تے. ایسا کوئی نہیں کہا گلاں کرنے. جے رسول اللہ دا جنہاں نے حضور دی ناموس دی حفاظت کی تھی، حضرت سعد ابن ابی وقاص حضور دے اگے کھڑے ہوئے تیر چلا رہے، 1000 تیر چلایا میدان احد وچ حضرت سعد نے. کتنا؟ 1000 تیر. تے اگلی جڑی گل ہے وہ تے عقل بھی تھے آ کے مک جاندی. تے حضرت سعد نو حضور فرماندے کی سن، ارم یا سعد فدا کا ابی و امی. اے کسے صحابی نو اعزاز آ، صحابہ تے کہندے رہے حضور نو میرے ماں باپ تہاڈے تے قربان ہون، لیکن حضور حضرت سعد نو اس دن 1000 واری فرمایا ہوئے سعد تیرے ہوتے میرے ماں باپ قربان ہون. تیر چلا تیر چلا تیر چلا، 1000 واری حضور نے گل فرمائی. تے ہن سمجھ آئی نے جڑا حضور دی ناموس دی حفاظت کرے حضور انہوں کی فرما دے. ایتھے لوگ کہتے ہیں جی ہر ویلے تسی ناموس رسالت دیاں گلاں کر رہے ہو. ساڈے ایک شاہ صاحبن انہوں نے یہ جواب دیتا بڑا پیارا. فرمان لگے ایک بندہ اٹھے سویرے تہجد ویلے اٹھے مسلے تے کھڑا ہون لگے تے گھر جو کوئی زنانی نس جائے، یارا بیٹھ جاؤ بیٹھ جاؤ، پیسے نہ بڑے دل نہ کی کہتے ہیں نعت خان تے ساڑے پڑھ دیں نا جی کھوٹے سکے یہاں چلتے ہیں. کتنے ذلیل ہیں جی. کھوٹا سکہ تو نہ لینا تے حضور دی بارگاہ وچ کھوٹے سکے چلانا. تو کتنے ذلیل ہیں نعت خان جڑا اے لفظ پہندے کہ جی کھوٹے سکے حضور دی بارگاہ وچ چلنے. مینوں دسے کوئی بندہ کہ کیڑا کھوٹا سکہ حضور دی بارگاہ وچ چلیا. صدیق اکبر تو لے کے تے گجران والے بزرگ تک کچھ کھوٹا سکہ ہے جی؟ ساڑھے مفتی اعظم پاکستان تک. اے تسی سارے بیٹھے ہو کھرے سکے بیٹھے ہو. کھوٹے سکے دا مطلب ہی کوئی نہیں. کھوٹا سکہ حضور نہ 1.5 میل نہیں چل سکتا، وہ تے منافق ہوندا ہے جی. کھوٹے سکے یہاں چلتے ہیں. میں کہا جی دسو تو صحیح کیڑا کھوٹا سکہ ہے حضور دی بارگاہ میں؟ چلے آؤ طلب جس کی صدیوں سے تھی زندگی کو وہ سوز اس نے پایا انہی کے جگر میں. چلے آؤ صدیاں منتظر رہیاں حضور دے غلاماں آنا کدوں ہے. اے منظر تے ویکھے نہیں کائنات. حضرت ابو دجانہ حضور تے اینج گرے ہوئے اینج گرے ہوئے حضور تے تے پیچھو تیر لگ رہا ہے. تیر چب نہیں رہا، تیر لگ رہا ہے دوروں کھڑ کے اینج. ابو دجانہ دی پشت تے لگ رہا ہے، منہ حضور وال کیتیا تے آ کے تے اینج چب دے رہے لم یتحرک. ہائے کرنی تو بڑی دور والی بات ہے، جسم وچ بھی اینج جرجری پیدا نہیں ہوئی. کیا تو نے سہارا نشینوں کو یکتا، خبر میں نظر میں آزانے سحر میں. جڑا اینج ڈنڈا پولیس چکے تے نس پوے ہو گئے بندہ بندہ ہے جی. گلا بندہ کہیں تو اتنی وڈی وڈیاں کرے بھائی، بندہ ہوئے چھٹاکی تے گلا 1.5 کلو دیاں کرے. اب نکلنا ہوگا. ہاں پولیس والے ڈنڈا لے کے آوے تو ان کو لو جی حاضر ہیں، سر لینا ہے وہ بھی حاضر ہے، گل ختم. جی تسی اینج کیتا نا تے پولیس وردیاں لا کے تے چلی جائے گی اور کہے بس جی اسی بھی تواڈے نال ہاں. وردی اللہ کے اپنے افسراں نو پیش کر دے گی. انہوں نے کہا نوکری نہیں کرنی حضور دے غلاماں تے اسی گولی نہیں چلا سکتے. جی تسی اینج انہاں ڈنڈا کیتا تے تسی جناب 2 میل دور رس گئے. انہوں نے کہا نا بابا آج تو مسئلہ ہی کوئی نہیں، ستم کرے دھرا ہنر آزمائے، تو تیر آزما ہم جگر آزمائے.
بعض لوگ کہتے حضرت صاحب دی فلانے حضرت صاحب دی جان بڑی پیاری. مینو وہ دن سندھی نو میں گالا بھی کڈیاں, سندھی نہیں اپنا, اے میری کرسی کہے بھائی ادھر چلیے, میں آخا ادھر اج نہیں جانا, اج جانا ادھر. وہ مینو کہے بھائی استاداں نو بچائیے, ڈنڈیاں تو بچائیے, اٹاں تو بچائیے, آنسو گیس تو. میں آخا نہ نہ نہ, اے ساڈی جان کوئی پیاری تو نہیں نا اتنی, ممتاز حسین قادری نالوں تو نہیں نا پیاری. انہوں پھانسیاں دی سزا سنائی جائے تے اسی جناب بج بج کے گڈیاں چ وڑیے بھائی مت آنسو گیس دے جناب شیل نہ پی جان. دسو اے مسلمانوں, امیر حمزہ دی جان کتنی پیاری ہونی. انہاں دے ٹکڑے ہو گئے, کلیجہ کڈیا گیا, جگر چبایا گیا. میدان احد وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنے روئے, صحابہ کہندے نہ کدے اتنے پہلے روئے نہ کدے بعد وچ روئے. امیر حمزہ دی لاش نو حضور ویکھ کے روئے. اج دے پیراں تے مولویاں دیاں لاشاں جسم جڑے امیر حمزہ نال بھی قیمتی نہیں. یہ گھروں باہر نہیں نکلنے, مت حضرت صاحب نو کچھ ہو نہ جائے, یہ چنگا ہے اس نو سنڈے نو ذبح کرو, کوئی اسلام دے کام تے آوے. انہاں اسلام نو تھم دیتے ہویا نہ نہ. خیمہ افلاق کا استادہ اسی نام سے ہے. اے جڑا خیمہ کھڑیا ہے تے حضور دے نام نال کھڑیا. ہاں اے ساڈیاں محنتاں نال کوئی تھوڑا کھڑیا, اے تے امام الانبیاء دے نام نال کھڑیا. اے مطلب کوئی سمجھے جی میں تھلو اسلام نو تھم دیتا ہویا, نہ نہ, اسلام سانو تھم دیتا ہویا. اسلام دی وجہ تو اسی روٹیاں کھا رہے ہیں جناب, اساں کیڑے کئیاں مارنے ہیں. ناموس رسول کی بات, حضور کی ناموس کی جو بات نہیں کرتا وہ کون سے اسلام کی بات کرتا ہے. ہمیں وہ اسلام کوئی سمجھائے کہ جو ناموس رسالت پر بات نہیں کرتا. کیوں امریکہ کہتا ہے اے تے گل ہے, پٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل. اے سوئے حرم دا پٹکے مطلب حرم دا مطلب کہ اے جڑے اتنے گمراہ تے ذلیل تے خوار ہو رہے ہیں مسلمان, اقبال کہنا بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل. اس شہر کے خوگر کو پھر وسعت سہارا دے, کہ کائنات مسلمان نو سمیٹی کوئی نہ شہ سکے. کہ جدوں سامنے آوے تے کافر تے بے ایمان تے دنیا دے بے ایمان تے جناب جتنے بھی دین دے دشمن انہوں دے سر تھلے ہو جان, انہاں کہ حضور دا غلام آ رہا. بچو بھائی حضور دا غلام آ رہا, ممتاز حسین قادری آ رہا, ممتاز حسین قادری آ رہا. ہن میں جڑی اگلی گل کرن لگا او تحفظ ناموس رسالت دے حوالے نال بڑی ڈاڈی گل ہے. حضور علیہ الصلوۃ والسلام حنین کے مقام پر جلوہ فرما ہیں فتح مکہ کے بعد. آپ نے فرمایا بھئی یہ راتی اے جڑے سامنے دو پہاڑن انہاں دے درمیان ساڈا پہرا کون دے گا؟ کیڑا بندہ جڑا اتنے کھڑے ہو کے پہرا دے گا؟ حضرت انس ابن ابی مرصد الغنوی آئے, گھوڑے تے سوار ہو کے آئے, عرض کی تھی حضور میں پہرا دیاں گا. اے نہیں کہ جناب میرے نہ کوئی 10 بندے اور بھی تو بھیجو, فقیر کلا ہے, ماریا نہ جائے کدھر راتی. حضور نے فرمایا اچھا پھر ادھروں اسی مطمئن ہو جائیے, ادھروں کوئی دشمن راتی نہیں آئے گا. انہوں نے کہا جی میں اتنے جا کے پہرا دے. اے تے تسا بزرگوں کو سنیا علماء کو کہ نماز صحابہ حضور نو ویکھیا, ویکھنا بھی چاہیے سی, غلام ہے. صحابہ کہندے نے حضور جدوں صبح دی نماز پڑھانا ہے سنتا پڑھیاں تے پوچھا, فرمایا یارا وہ ساڑا شاہ سوار نہیں آیا, ساڑا شاہ سوار نہیں آیا. صحابہ کہندے نے جی اساں کیا نہیں آیا. فصوب بالصلاۃ, صحابہ کہندے نے تکبیر تحریمہ ہوئی, حضور نماز پڑھان لگے, اللہ اکبر کیتی تے حضور قرات شروع کیتی تے ہویا کی سامنے درختاں جو حضور اینج ویکھ رہا ہے, نماز بھی پڑھا رہا ہے تے اینج ویکھ رہا ہے, میرا غلام نہیں آیا. اے عقل وچ آن والی گل ہے. امام الانبیاء نماز پڑھا رہے ہون خود تے پیچھے صحابہ کھڑے ہون تے نماز اللہ دی ہو رہی ہوے تے صحابہ کہندے نے حضور سامنے ویکھ رہا ہے درختاں وچ کہ میرا غلام آیا کہ نہیں آیا. ہن اے علیحدہ مسئلہ ہے کہ صحابہ کدھر ویکھ رہے سن, اے تے علیحدہ موضوع ہے صحابہ کدھر ویکھ رہے سن. جدو رسول اللہ نے سلام پھیریا تے فرمایا لو جی ساڑا شاہ سوار آ گیا.
تے جیڑا رسول اللہ دا غلام ہوئے ایویں ممتاز حسین قادری تھوڑا کیا کہ اپنے پیو نو کیا جناب تسی روندے کیوں ہو مبارک دیو. اقبال کہتا جبر و کار نہیں یہ عشق و مستی ہے کہ جبر و کار سے ممکن نہیں جہاں بانی. پختہ ہوتی ہے عقل اگر مصلحت اندیش ہو, عشق و مصلحت اندیش تو ہے خام ابھی. اور اقبال کہتا نشان راز عقل ہزار ہیلا مپرس بیا کہ عشق کمالے سے یک فن دارت. اقبال کہتا ہے جدوں بھی حضور دا پتہ پوچھنا ہے نا تے عقل کولو نہیں پوچھنا. یہ تے ہزار بہانے نہ کہے گا ابھی گھر میں حالات نہیں ٹھیک, ابھی بچے جوان نہیں ہوئے, ابھی دکان کے مسائل ہے, ابھی میں نے چھوٹی عمر ہے, ابھی میں پوترے ویاونے نجے اجے پتر ویاونے اجے جناب ایک دکان ہے مطلب مندہ چل رہا اجے کمیٹی ایک نکلنی. اقبال کہندا ہے اے تے تینوں مار روڈ تے کدی عقل جان ہی نہیں دین لگی, اے تے ہزارہ ہیلے نال گھر بٹھائے گی. اور بہ جا ہے تو وڈا غازی دا میتی آیا, تو نہ بھی گیا تے غازی چھٹ جانا ہے, تیرے ایک نہ جان نال کی ہونا ہے. کہندے اقبال کہندا ہے نشان راز عقل ہزار ہیلا مپرس. کہندا ہے عقل جڑا نا اے دے کول کدی بھی حضور دا پتہ نہیں پوچھنا. اقبال پھر کدے کو پوچھئے کہنا بیا کہ عشق کمالے ز یک فن دارت. اقبال کہنا جدوں بھی حضور دا پتہ پوچھنا عشق کولو پوچھنا. اقبال عشق ہی کردا ہے, کہنا ایک کو فن وچ کمال رکھدا کہ میرا محبوب کیا چاہتا ہے, بس اور گل ہی کدی نہیں پوچھی. ایویں صحابہ تھوڑا کیا حضور حکم دے گھوڑے سمندر وچ پا دے. عقل جڑی وہ تے لکھاں بہانے نال حضور دے در تو روک دے دی. او ماما سمیٹ سمیٹ کے اپنے پتراں نوں نہ بچیا باہر نہ نکلی, حالات نہیں ٹھیک, رب رب ہے. پھر انہاں کہا اچھا اسلام نال پتر پیارے ہو گئے, پھر لو میں ڈنگیاں پیدا کر دیتیاں. اسلام تو ایسا وصول کرنا ہے نا جی اپنا. جی صحابہ جیاں شخصیات جنہاں دے بارے رب العالمین نے فرمایا غزوہ خندق دے موقع تے وَبَلَغَتِ الْقُلُوبُ الْحَنَاجِرَ وَتَظُنُّونَ بِاللَّهِ الظُّنُونَ. فرمایا یہو جہ مشکلات پیدا ہو گئیاں جے صحابہ تو علاوہ کوئی اور ہوندے تے انہاں دے دل منہ والوں باہر آ جانے سے. کی خیال ہے جناب؟ تو جڑا ہن صحابہ دے بارے پھر گل کرے رب نے شان کیوں جی بیان کی. اللہ تعالیٰ فرماندا ہنالک ابتلی المؤمنون, اسی تے صحابہ نو اتھے نچوڑ کے رکھ دیتا جناب. تے جلیا یہو جے شانہ دے مالک بھی نچوڑ کے رکھ دیتے گئے تے تے میں صرف کلمہ پڑھنا چھٹ جاواں گے. تے نعت خان جناب تانوں جناب دال آئی رکھن اوئے کچھ نہیں یہاں کھوٹے سکے یہاں چلتے. کیڑا سکہ جڑا دین دا کام کوئی نہ کرے, دین دی واری پیسہ دین دی واری آوے تے کوٹھیاں تے لکھاں لا دے تے دین دے جمعے والے دن 10 روپے جھوڑی چ پائے گا مسجد دی تے بخشیا جائے گا. شادی دا مسئلہ آوے تے لکھاں لا دے تے مدرسہ اس علاقے چ ہوے کوئی نہیں, جے ہوے تو دی ٹوٹیاں ہیں تے صفا کوئی نہیں, جے صفا ہیں تے پلستر کوئی نہیں ہویا. اللہ قرآن وچ فرماندا اسی صحابہ نو نچوڑ کے رکھ دیتا اوتھے. اے کھوٹے سکے سن اگے وَإِذْ يَقُولُ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَرَضٌ. فرمایا جڑے منافق ہے انہاں کی کیا ما وعدنا اللہ ورسولہ الا غرورا. ساڈے نال تے اللہ رسول نے دھوکا کیتا ہے. یہ استغفر اللہ پڑھن والی گل نہیں, میں تے ترجمہ کیتا ہے قرآن دا. استغفر اللہ تے ہوئے کوئی غلط گل میں کیتی ہو, میں تے قرآن دا ترجمہ کیتا ہے. فرمایا ما وعدنا اللہ ورسولہ الا غرورا. تسی استغفر اللہ انہاں دے عمل تے کر رہے ہو نا, قرآن دی آیت تے نہیں نہ کر رہے. ہاں بھئی انہاں کیوں جی پلیتی کیتی, اے انہاں دی پلیتی تے پڑھ رہے ہو نا بھئی کلمہ رسول اللہ دا پڑھیا. کہندا کی کہندے جی ساڈے نال تے ہتھ ہو گیا اے تے جناب وضو کرن دا سانو کوئی نہیں ٹائم, خود رسول اللہ دیاں 4 نمازاں قضا ہو گئیاں غزوہ خندق دے موقع تے. اے سن کھوٹے سکھے جنہاں اللہ رسول نال گل کر دتی. اگلے رکوع وچ پاک تے صاف تے جناب جید سکیاں دی گل رب نے کیتی. اگلے فلما رأى المؤمنون الاحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم الا ایمانا وتسلیما. انہاں جدوں لشکر ویکھے تے اللہ رسول تے جناب گل کر بیٹھے, او جی ساڈے نال ہاتھ ہو گیا, روٹی کھان دی کوئی نہیں, سردی اتنی ہے تے جناب سانو جناب فتح دیاں بشارتاں ملیاں, ایتھے تے پیشاب کرن دا بھی جناب خطرہ ہے. تے جدوں صحابہ لشکر ویکھیا تے فرمایا ہاں آج تے مزہ آئے گا, آج تے لطف آئے گا جناب. اے سکے جناب کھرے سانو کوئی دسے تے صحیح ہے نعت خانہ نے کیڑے گت بنائی ہوئی جناب.
ایڈی ایڈی اداکار دیاں تصویراں لگیاں جناب مار روڈ تے نعت خان نہیں آندا کیوں نہیں آندا اوتھے پیسے نہیں نہ لبدے ہن نعت خان جڑا بلاؤ دے کول پوچھو غازی دے نام تے گئے سی تو جلوس وچ ہاں جی پوچھو تے صحیح نا اودے کول تسی یہ سنڈے ایویں پالی پھر دیو اوتے ساڈے نال بیٹھ کے لمیا پا کے انہاں نوں پولیس کٹے انہاں نوں پتہ لگے عشق رسول کہندے کینوں ہاں سرکار آ گئے جناب جگ میاں جناب ادھروں پیسے آ رہا سمیٹے تے جا رہا یہ عشق رسول ہے ہاں لگیاں نے موجاں تے لائی رکھی سونیا ہنسنے والی نہیں باتیں یہ رونے والی باتیں ہیں یہ ملت کے درد کی میں بات کر رہا ہوں ہاں عشق رسول کے وے جناب جدوں آئے وہ صحابی حضرت انس بن ابی مرثد الغنوی حضور نے فرمایا اور راتی ستے رہے ہو یار اوتھے عرض کی تھی جی خدا دی قسم ہے میں یا تو نماز واسطے اتریا یا قضاء حاجت واسطے اتریا میں گھوڑے ہوتے پہرا دیتا ہے تو آپ نے فرمایا او جب تا فرمایا اوے اللہ دیا بندیا آج تو اپنے نبی دا پہرا دے کے نا ساری رات اپنے ہوتے جنت لازم کر لے اس طرح دا ڈھلا نعرہ جڑا نا تسی غازی نو چھڑایا تسی نہیں لانا اودرو لان تسی کس واسطے تسی ممتاز قادری دا نام کدے نہیں سنیا غازی تیرے جان نثار بے شمار غازی تیرے جان نثار بے شمار بے شمار رتو بہادری حسین قادری رتو بہادری ممتاز حسین قادری ظالمو شرم کرو حیا کرو غازی کو رہا کرو میرے تو شرم کرو حیا کرو غازی کو رہا کرو ایک رات پہرا دیتا اصل بات پتہ ہے کہ وہ علامہ اقبال ایک بڑی وڈی گل کی تھی انہوں نے کہا از غلامی دل بمیرت در بدن از غلامی روح گردت بار تن اقبال کہنا جڑیاں قوماں غلام ہو جان نا انہاں دے سینے میں دل مر جاندے تے وہ اپنے آپ نو بوجھ سمجھن لگ پوندیاں کدی انہاں کول بجلی نہیں ہوندی کدی پانی نہیں ہوندا کدی گیس نہیں ہوندی کدی انہاں کو بجٹ دے پیسے نہیں ہوندے کدی امریکہ دے تھلے کدی نیٹو دے تھلے کہندا وہ قوماں مر جاندیاں از غلامی ذوف پیری در شباب از غلامی شیر غاب افغندہ ناب اقبال کہندا جس ویلے قوماں غلام ہو جان نا تے انہاں دے جوان بھی بڈھے نظر آنے اے تواڈے وچ کوئی بندہ بیٹھا 85 سالہ بڈھا 30 سالہ بڈھے تے بیٹھے نا ایک اکبر الہ آبادی کہنا مرد بھی کر رہے ہیں آج کل ایسا سنگار مردانگی جن کو دیکھ کر روتی ہزاروں زار کہنا ہے لپسٹکا لانیاں تے جناب بکسا پورا میک اپ دا رکھنا چلن لگیا ایتھوں سیدھا کرنا ایتھوں سیدھا کرنا اینج سیدھا کرنا جناب اینج کر کے جناب اینج کر کے کہنا ہے تے زنانیاں دے کم ہے تے ہن مرد ہو جے کام کر رہے سونے دیاں چیناں پائی پھر دیں بھائی تو چین سنبھالے گا اتنے مال روڈ تے یا ڈنڈے کھائے گا تو انہوں تو ہر ویلے گالے چوڑا میری کدھر چین نہ ڈگ پوے اقبال کی کہندا بھئی جدوں قوماں کی ہو جان تے انہاں دے جوان بھی تے کہندا انہاں دے شیراں دے پھر دند ڈے پوندے شیر تے تاں ہی شکار کر سکنا تے شیر نے دند ہون تے شیر دے جدوں دند ڈے پون تے شیر کسے کم دا تے نہیں نہ رہندا 85 سالہ حضور دے صحابی حضرت عمر بن مادی کرب ایتھے 85 سال دا بندہ کوئی نہیں بیٹھیا 85 سال آپ جنگ یرموک کے جا پہنچے 85 سال تے آپ نے ایک رومی سپاہ سالار دے گھوڑے دی دم نپ لئی 1000 بندے دے مقابلے چو جناب انہاں دا رومی سپاہ سالار 1000 بندے دا مقابلہ ہو کلیاں کردا حضرت عمر بن مادی کرب دے گھوڑے دی دم نپ لئی فرمایا تلوار تے بعد چلسی نہ ذرا گھوڑا ہلا کے وکھا اقبال کہندا ہے قوت سلطان و امیر از لا الہ ہیبت مرد فقیر از لا الہ کہندا ہے حضرت عمر بن مادی کرب وچ کوئی بادام والی طاقت تھوڑی ہے ہریسے والی طاقت تھوڑی ہے
جی لاہور دے پایا والی طاقت کوئی تھوڑی ہے. اقبال کہندا ہو تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ دی طاقت ہے. یہ نغمہ فصل گل و لالا کا نہیں پابند، بہار ہو کے خزاں لا الہ الا اللہ. اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے حکم اذاں لا الا اللہ محمد الرسول اللہ. حضرت عمر نے حضرت عمر بن مادی کرب نو لکھیا بھئی میں سنیا تہاڈی تلوار بڑی چلنی تے یہ تلوار بھیجو تے میں ایک بندے نو دے کے نا تے انہاں نو جنگ وچ بھیجنا ہے. حضرت عمر بن مادی کرب بھیجی تلوار، حضرت عمر نے کسی نو دے دیتی، واپس آئے تے حضرت عمر پوچھا فرمایا وہ تلوار کیوں جی چلی سی؟ انہاں کہا جی بالکل کوئی نہیں چلی. آپ نے حضرت عمر بن مادی کرب نو خط لکھیا میں سندا سی تیری تلوار بڑی چلدی لیکن میں ایک بندے نو دتی وہ کوئی نہیں چلی. آپ نے جواباً حضرت عمر نو خط لکھیا فرمایا جی میں تلوار بھیجی سی نال بازو تے نہیں سی نہ بھیجیا. اے جڑا لا الہ الا اللہ محمد الرسول اللہ. میں اقبال دا جڑا شعر ہے دی وضاحت تانوں یہ دسن لگا. اقبال کہندا ہے جدوں قوماں ہو جان غلام آ یکے اندر سجود وہیں در قیام کاروبار چوں صلاۃ بے امام. اقبال کہندا ہے جدوں قوماں غلام ہو جان نا انہاں وچ ایک سجدے چ ہوندا دوسرا قیام وچ ہوندا، جماعت ہو رہی ہوندی لیکن بغیر امام تو ہو رہی ہوندی. اور کور ذوق و نیش رادہ نستنوش مردہ بے مرگ و ناش خود بدوش. اقبال کہندا اس ویلے وہ قوماں اتنیاں انہاں دی زبان بد ذوق ہو چکی ہوندی. اے مراد نہیں بھئی میٹھے والی، مراد ہے کہ اسلام دا ذوق انہاں دا مک جاندا. وہ گندیاں گلاں بھی کہندے نے یہ ترقی ہے. ہاں جیڑیاں ماواں راتی پتراں جناب قرآن دی لوری دیندے سواندیاں سن او فلماں ویکھدیاں سوندیاں نوں. اقبال کہندا او قوم دا ذائقہ بدل جاندا، او زہر نو پھر شاید سمجھدے ہیں. او کہندا بغیر مرے تو قوماں مر جاندیاں اور اپنی لاشاں خود موڑیاں تے اٹھا کے پھردیاں. آبروئے زندگی در باختہ چوں خراں با کاؤ جو در ساختہ. کہندا وہ اپنی عزتاں خود ویچ دین. اج تک کائنات وچ انج نہیں ہویا کہ کسی نے اپنی دھیاں دے سودے کیتے ہون. پرویز مشرف واحد لانتی حکمران گزریا پورے عالم اسلام وچوں جنہیں اپنی دھی ویچی ڈاکٹر عافیہ صدیقی. یہو جہا لانتی نہ کوئی پہلے جمیا نہ کوئی بعد جمسی. اس ویلے جناب سارے کوئی بولے ہی کوئی نہیں. ہن بولنا کیڑا جی؟ اور جناب کوئی نواز گنجا ہن کہندا ہے جناب پرویز مشرف کو یہ ہونا چاہیے. تو دو جتیاں کھا کے سعودی عرب نس گیا. جنے وہ نہیں ہوندے، جنے تے ہوندے جڑے میداناں چ رہن سعودی عرب دی ہواواں کھا کے پھر کہنا میں قوم دا لیڈر ہاں. جناب یہ قوم دے لیڈر نہیں ہوندے. حضرت ابو عبیدہ بن جراح جدوں تعاون پھٹیا جابیہ دے مقام وچ، حضرت عمر دے زمانے تعاون دی بیماری، حضرت عمر نے سینکڑوں خط لکھے پیغام بھیجے. فرمایا ابو عبیدہ نو کہو میں ملنا چاہندا. آپ نے فرمایا مینوں پتہ ہے تسی کیوں ملنا چاہندے ہو، تسی چاہندے ہو کہ ابو عبیدہ اس وبا چوں باہر آ جائے، ایدی جان بچ جائے. فرمایا میں اپنے آقا و مولا کولوں سنیا جتھے وبا پھٹے تعاون دی اتھے جڑا باہر ہے اندر نہ جائے، اندروں باہر نہ آوے، میں کوئی نہیں ملنا. قیادت انہوں کہہ دیں. حضرت عمر لاکھ کوشش کی تھی انہاں دی جان بچ جائے. حضور نے فرمایا ہر امت دا ایک امین ہوندا، میری امت دا امین ابو عبیدہ بن جراح ہے. یہ قیادتاں ہوندیاں، یہ قیادتاں نہیں ہوندیاں. ساڈی قوم جناب انہاں نوں کوئی عقل مت تے ہے کوئی نہیں. آوے ہی آوے جاوے ہی جاوے، آوے ہی آوے جاوے ہی جاوے. ہن تے فیصلہ کرنا پوسی. وہی ایک بندہ تواڈے کول آوے نا ہن ایم پی تے ایم این اے دا ووٹ لین، ایک گل ضرور وہ کو پوچھنا. انہاں کہ یار تو گلیاں نہیں بنوائیاں، میں کتنا عرصہ ہویا تواڈے آیا روڈ ٹوٹا پیا ہے جی. تسی کہنا یار تو روڈ 10 سال وچ نہیں بنوایا، کوئی گل نہیں. تو بجلی سانو نہیں دتی، کوئی گل نہیں. یار ایک سوال ہے تیرے کولو، تینوں اسی قومی اسمبلی بھیجا، تو تے غازی ممتاز دا نام لے یار. اسی تیرے کول روٹی تے نہیں منگی یار. تو صوبائی اسمبلی وچ گیا یار، اوتھے تہاڈی صوبائی اسمبلی نے قرارداد مذمت پاس کیتی. واحد لانتی اسمبلی ہے جنہیں ممتاز حسین قادری دے خلاف قرارداد مذمت پاس کیتی پنجاب اسمبلی نے. انہاں کہا یار اسی تے تینوں بھیجے سی مسلمان سمجھ کے تے تو تے عاشق رسول دے خلاف قرارداد مذمت پاس کرنا دے. اتنا تے یار پوچھو تسی مسلمان ہو، رسول اللہ دا کلمہ پڑھیا، تسی انہاں حکمراناں دے کلمے پڑھے. قبر تے حضور آنا ہے سامنے، فرشتے نے یہی پوچھنا ما کنت تقول فی ھذا الرجل، دسو اس نبی نال کتنی وفا کیتی ہے. اتنا تو تہاڈا حق بندا ہے. تسی رسول اللہ دے غلام ہو، قیامت والے دن حضور دے سامنے کس طرح پیش ہونا ہے. تسی
ایویں ٹھپی لائے آندے ہو جناب جیڑا کنجر جیڑا جناب دین دا دشمن ہوئے جیڑا حضور دے غلاماں دا دشمن ہوئے ممتاز حسین چگو اگے تے مولوی دا مسئلہ ہے تو جی مولوی جی مولوی مر گیا مولوی انج ہو گیا مولوی بخشے گئے ہن تے ممتاز حسین قادری مولوی نہیں ہو تو پولیس محکمے دا جناب ملازم ہے انہیں تو رسول اللہ دے مطلب دشمن نو ماریا اتنا تے حق بندا ہے او دے کول پوچھو یارا تینوں اساں اتنا جے ووٹ دیتے تے تو اس ممتاز حسین قادری دی کوئی حمایت کیتی ہے جے نہیں کیتی تے جا اسی تیرے ووٹ دینا تو بڑی دور والی بات ہے اسی تیرے اس پیپر تے تھک دے بھی کوئی نہیں جس طرح اس جج دا فیصلہ اسی جتی تی نوک تے بھی نہیں سمجھ دے او یارا بولو تو صحیح میں گل میں کر رہا تانوں کوئی نہیں لبدا بے فکر ہو جاؤ تسی ہاں اے جڑا جج نے فیصلہ کیتا ہے اسی انو جتی دی نوک تے بھی نہیں سمجھ دے لعنتی فیصلہ ہے بغیرتاں دا فیصلہ ہے کنجراں دا فیصلہ ہے خود کہندا ہے شریعت تمہیں سزا نہیں دیتی اور بغیرت پھر تو کون ہوتا ہے اس کو سزا دینے والا جب اللہ رسول اس کو سزا نہیں دیتے تو دلے تم کون ہوتے ہو اس کو فیصلہ دینے والا بات سمجھ آ رہی میری بھائی اللہ رسول اس کو معاف کرتے ہیں رسول اللہ اس کو انعام دیتے ہیں حضور علیہ السلام جناب ان کو جناب بشارتیں دیتے ہیں حضرت عباد بن بشر اسید بن عزیر محمد بن مسلمہ کعب بن اشرف یہودی کو مار کر آئے جب یہ تینوں حضرات آئے تو حضور نے فرمایا افلح الوجوہ فرمایا تے جنے آ رہے ہیں بھائی یہ تے جنے آ رہے ہیں حضور ان کو دیکھ کر جناب انہوں نے عرض کی تھی حضور افلح اللہ وجہ کا حضور چہرہ تے تو ہی چہرہ ہے ساڑھے چہرے دی کی حیثیت ہے حضور دیکھ کر جناب خوش ہوں اور تم ان کو سزائے موت سناؤ ایسی ایس قانون جڑا رسول اللہ دے قانون نہ ٹکرائے اسی اس قانون تے موتر بھی نہیں کر دے او یار بولو تو صحیح ہو مردے ہو او زندہ مردے ہو کوئی بولو صحیح ہاں کوئی سمجھے پہ رہے ہو ساڑی گل اسا اس قانون نو نہیں مندے جڑا رسول اللہ دی شریعت نہ ٹکرائے یہودی فیصلے پہ لانا بے شمار عدالت کے فیصلے پہ لانا بے شمار عدالت کے فیصلے پہ لانا تے جڑا اس تے چپ رہے مسئلے حد دے تحت او دے تے وڈی لعنت ہاں جس دے حالات واقعات خراب ہون دے ہون مطلب کوئی جڑا اس تے چپ رہے او دے تے ہاں جڑا اپنی پارٹیاں دا کلمہ پڑھیا او دے تے لعنت تے جنے حضور دا کلمہ پڑھیا او دے تے لکھاں سلام ہون بس گل اتنی جنے حضور دا کلمہ پڑھیا او تے جناب جوش ہی جائے گا نا اقبال نے گل کیتی بڑی وڈی انہیں کہا جناب کہ شیر بیدار از فسون میش خفت اقبال کہندا ہے ایک جنگل ایک شیر بھی راندا سی تے نال بکریاں تے بھیڑاں بھی راندیاں سی روزانہ شیر جاوے تے ایک بکری جا کے ڈھا کے کھاوے او 25 لاکھ بھیڑاں جمع ہوئیاں 25 لاکھ بھیڑاں جان دے 25 لاکھ بھیڑاں جمع ہوئیاں انہاں بھیڑاں وچ آپس میں مشورہ کیتا بھائی یہ شیر بڑا ظالم ہے اس کو کوئی تبلیغ کرنی چاہیے ہاں جی ہاں اس کو تبلیغ کرنی چاہیے یہ اس کو تبلیغ کرنی چاہیے ہمیں روزانہ کھا جاتا ہے انہاں وچ ایک بڑی چلاک بھیڑ سی جیڑی بڑی آج کل لمیاں تقریراں کر دی پتہ ہے نا چلاک بھیڑ ہاں طارق جمیل جنوں کہندے او بھیڑ سی جناب او آ گئی شیر کول کہنے لگی دیکھیں نا آپ بھی اللہ کی مخلوق ہیں ہم بھی اللہ کی مخلوق ہیں آپ ہمیں کھاتے ہیں روزانہ کل قیامت کے دن اللہ کو کیا جواب دیں گے آپ ہاں ہاں اس طرح اقبال نے گل کی تھی کہنا وہ بھیڑ نے انہوں تبلیغ کی تھی شیر بیدار فسون مانا جادو اٹکل پچو جناب بناوٹ تسنو اوہ جناب شیر اقبال کہندا شیر بڑا دلیر شیر ہے روزانہ بھیڑا نپ کے کھا کے چیر چار کے انہوں دا سونا جا گوشت کھا کے باقی سٹ دیندا سی ایڈا ہٹا کٹا شیر کہندا انہیں جدو بھیڑ نے کی تھی تبلیغ تے شیر دے دل وچ گل آئی بھئی یار واقعی قیامت والے دن اللہ نو میں کی جواب دیاں گا میں روزانہ بیڑا کھانا اقبال کہندا وہ شیر آ گیا وہ دے جادو وچ وہ بھیڑ نو کہنے لگا اچھا میں روزانہ بیڑے نہیں کھاؤں گا اب زندہ تو رہنا ہے پھر میں کیا کروں وہ بھیڑ کہنے لگی کمال ہے آپ کیا کریں جس طرح ہم گھاس کھاتے ہیں آپ بھی گھاس کھایا کریں ہاں جی آپ بھی گھاس کھایا کریں تو آڈا یہ پنڈ ہے نا 8.5 کے میرے والد صاحب جڑا راکھواں داند رکھتے سن نا بڑا سونا جہا انہوں کدی بھی کھولے نہیں آپ نے بھائی ایتھے بڑا گاہ جمیا تو وہ رسیاں کھول دیتیاں بھائی جا چر ایڈا وڈا وڈا گاہ بھی ہو جاوے تو جناب میں ایک دن والے صاحب جناب لگے گاہ کپڑ دھوپتے میں آخیا جناب بادشاہ ہو یہ دھوپتے چھڑ دیو آپ چھاواں تے بیٹھو یہ گاہ چرن دیو
کہنے لگے حافظہ تینوں نہیں پتا راکھ میں دانت کدی نہیں کہیں چھوڑے انہاں دے دند گس جاندے ادھی قیمت رہ جاندی او ہن جدو شیر چلیا انہاں نال کھاون کھا تے شیر دے دند گس گئے ایک دن پھر شیر دے دل وچ خیال آیا بھئی اج گوشت کھائیے جدوں بھیڑ دے نیڑے گیا دند تے ہے کوئی نہیں اے سنیا دی میں گل کر رہا انہاں نو تبلیغ کر کے نہیں جی امن کے ساتھ رہنا چاہیے نہیں جی ہم تو بڑے فقیر لوگ ہوتے ہیں ہم کسی کو کچھ نہیں کہتے بھائی کسی کو کچھ نہیں کہتے دشمنان خدا و رسول کو تو کچھ کہنا چاہیے کہ نہیں کہنا ہاں کسی کو آپ کچھ نہ کہے اقبال کہندا ہے پھر پروفیسر عطا الرحمان صاحب کولو گزرے تے جناب شیر انہاں بکریاں وچ چر رہا تے پروفیسر صاحب رک گئے انہاں کہ اوے شیرا او اے کی ہویا یارا او بھیڑاں وچ بھی کدی شیر چرن تے اقبال کہندا اس شیر نے پھر جواب دیتا دن تے گھسا بیٹھا سی انحطاط خیشرا تہذیب گفت کہنے لگا نہیں اب وقت کا تقاضا یہی ہے کہ شیر بھی گھاس کھائے اب ہمیں وقت کے تقاضے اب ہم تو شیر ہے اہل سنت و جماعت ہمیں تبلیغیں کر کر کے اس طرح کی او نہیں جی نہیں امن کے ساتھ رہنا چاہیے بتاؤ بھائی جب ممتاز حسین قادری کو سزا سنائی گئی تو اس ایک دن پہلے یا 2 دن پہلے آل پارٹی کانفرنس ہوئی اس سے پہلے امریکہ دھمکی دے چکا کہ میں پاکستان پر حملہ کرنے لگا ہوں اس سے پہلے جناب بجلی کا بحران اس سے پہلے گیس کا بحران مہنگائی عروج پر اور اب بد امنی دھماکے خود کش حملے ملک کی حالت کیا بنی ہوئی ہے وقت کا تقاضا کیا تھا کہ ممتاز حسین قادری کو سزا سنائی جانی چاہیے تھی کہ نہیں لیکن انہوں نے دیکھا ہے وقت کے تقاضے کو تو وقت کا تقاضا حضور کے غلاموں کے لیے رہ گیا ہے ہمارے وہ شاہ صاحب میں نے جو بات سنانے لگا وہ کہنے لگے مجھے ایک آدمی کہنے لگا کہ جناب آپ ہمیشہ ہی ناموس رسالت کی بات کرتے ہیں اور کوئی بات نہیں کرتے انہوں نے کہا اے چلیا تو سحری دے ٹائم تہجد واسطے اپنے مسلے تے کھڑا ہوئے ویکھے تے تیرے گھر جے کڑی گم ہو گئی دروازے کھلے پین تے تو مینوں دس اس ویلے تہجد پڑھے گا یا کڑی پیچھے جائے گا انہوں نے کہا اپنی استدعائے خیال تو سویرے دی نماز بھی کوئی نہیں پڑھنی جمعے بھی نہیں پڑھنے تو کہتا ہے جن کے نام پر ساری کائنات کھڑی ہے ان کی عزت کی بات نہ کرے اور کس کی بات کرے ذرا لو جی آخری بات پروفیسر صاحب فرمایا کہ ایک گل تو سنانی جی ہن آخری بات اسی تے ہوئے انسان اساں تے رسول اللہ دا کلمہ پڑھیا پروفیسر صاحب کہندے میں پہلے کئی باری سنا چکیا امام ابن حجر حتمی نے الدرر الکامنہ فی اعیان المئۃ الثامنہ وچ لکھیا 8ویں صدی ہجری دے وڈے وڈے واقعات کہ اے ہلاکو خان دا قبیلہ منگولے تاتاری اے مغل انہاں وچوں جرنیلاں نے بڑے نے اعلان کیتا کہ اسی عیسائی ہونا ہے سٹیج لگ گیا فحضر جماعت من کبار النصارى والمغل امام کہندے نصرانیاں دی تے مغلاں دے بڑے بڑے سپاہ سالار آ گئے سٹیج لگ گیا انہاں دے پادری آ گئے انہاں دے پوپ آ گئے سٹیج لگ گیا او جناب جیڑا بندہ تاتاری سٹیج تے چڑھے انہاں دے پوپ پادری جناب او دے سر تے رنگ لاون تے کون جا بھائی تو عیسائی ہو گیا جا بھائی تو عیسائی ہو گیا جا بھائی تو عیسائی ہو گیا ایک پادری نو جوش آیا انہیں کہا بھائی آج ایتھے کوئی مسلمان کوئی نہیں آج ایتھے موقع ہے رسول اللہ دے خلاف گل کرو آج ایتھے حضور دے خلاف گل کرو آج مسلمان تے ایتھے ہے کوئی نہیں اور اے بھی جناب دی معلومات واسطے ایویں نہیں اسی کلپ دے پے افغانستان نیٹو تے امریکہ دے فوجی جڑا فٹ بال کھیدن اس تے لفظ محمد لکھے ہویا ایویں نہیں اسی کلپ دے پے گئے اٹھو حضور کی ناموس کی بات کرو اب امریکہ مصنوعی پاکستان پر حملے کی تیاری اس نے اسی لیے کی کہ ممتاز حسین قادری کو جو ہے وہ ہم نے فیصلہ سنوانا ہے یہودیوں نے پیچھے کہا سناؤ فیصلہ ساری دنیا کیوں پریشان ہے ممتاز حسین قادری سے ان کو پتا ہے یہ بچے یہ نوجوان یہ جو بیٹھے ہیں خدا کی قسم ان کے دلوں میں حضور کی محبت آ جائے تو یہ آنکھیں بند کر کے بارڈر کی طرف چل پڑے ان کو پتہ ہی نہ ہو بارڈر میں کیا کھڑا ہے میزائل کھڑے ہیں کہ ایٹم بم کھڑا ہے حضور کی محبت ہی اتنی چیز ہے ایویں صحابہ گھوڑے سمندر میں تھوڑے پا دیتے محبت رسول ایک چیز ہی ایسی ہے کائنات میں انسان دلیر ہی اس وقت ہوتا ہے اور ہر چیز سے بے پرواہ ہوتا ہے جب اس کے دل میں حضور کی محبت ہو یہ محبت نہ ہوئے تو رسول اللہ غزوہ تبوک وال جا رہے تھے منافق مسجد بنا رہے تھے پھر جو منافق ہوتے ہیں ان کی اپنی ترجیحات ہوتی ہیں
आप भी मुनाफिक टीवियों पर अखबारात में लिख रहे हैं नहीं पाकिस्तान को ऐसे नहीं करना चाहिए, वो बड़ी सुपर पावर है, वो बड़ी फलां पावर है, वो बड़ी वो पैसे लेते हैं यहूद नसारा से, ताकि बेहतर है कि इन शेरों को सिखा दे रम्याहू, बाकी न रहे शेर की शेरी का फसाना। इकबाल कहता है ना शेरां नूं हिरना दियां चालां सिखाओ कि हिरन किवें जनाब पटकदा, अखां किवें करदा, पूछल किवें करदा, कन किवें करदा। इन्हां दी शेर दी गल नहीं सुननी कि शेर सुत्या सुत्या एक आवाज कड्डे ते पूरा जंगल लरज उठदा। कहना बेहतर है कि इन शेरों को सिखा दे रम्याहू, करते हैं गुलामों को गुलामी पे रजामंद और तावीले मसाइल को बनाते हैं बहाना। इकबाल कहना असल है वे ए जितने जनाब लिखण वाले लिखारी, मैं नवाए वक्त वाले नूं फोन कीता, मैं कहे इत्थे जनाब अदाकारां दी शादी होण लगे ते पूरे पूरे पहले सफे ते तुसीं उन्हां दीयां तस्वीरां देंदे हो कंजरां दीयां, ते मुमताज हुसैन कादरी दा जनाब तुसीं एक मजमून नहीं लिखिया, एक लफ्ज नहीं लिखे दे बारे। वो कहने लगा जी हमारी पॉलिसी ये है कि हम दोनों फरीकों का किसी का नहीं लिखेंगे। मैं कहा हम फरीक हैं? मैंने कहा इस्लामी फलाही मुमलकत के तुम दावेदार हो, झूठ बोलते हो, बकवास करते हो और कहते हो कि हम जनाब। मैंने कहा ये तो खुद जज कह रहा है कि इस्लाम के मुताबिक तुमने ठीक किया है, इसका मतलब यह है कि नवाए वक्त ये यहूदियों का अखबार है। ये सारे अखबारात, ये टीवी, ये चैनल यहूद और दज्जाली निजाम है अमरीकी, वो इनको पैसे दे रहे हैं कि जनाब इन शेरों की बातें नहीं करनी। हाँ, अदाकार कोई जनाब खिलाड़ी शादी करे तो 10 दिन पहले और 10 दिन बाद उसकी शादी का प्रचार करना है, और जनाब पूरी पूरी कद्दे आदम जितनी मुमताज हुसैन कादरी की खबर हो तो उसको छुपा लेना है, कहीं ये सोए हुए शेर बेदार ना हो जाएंगे। पूरे नवाए वक्त में जनाब एक सतर किसी ने नहीं लिखी मुमताज हुसैन कादरी के बारे में। इसी तरह जंग का हाल है, मैं वो बाहर खबर तो लगाई है ना, अंदर मजामीन फलां जनाब डिंगी बढ़ गया तो पूरा डिंगी ना अखबार भरे हुआ, ओह जी डिंगी आ गया जनाब, और जनाब फलां हो गया जी, बिजली का बहरान। ये भी मसनूई बात है कि हमारा जो एहतजाज उठा है ना, इनको समझ नहीं आई, 23 साल ये गद्दारी करते रहे हुजूर के दीन के साथ। अब जब कौम उठी है, मुमताज हुसैन कादरी ने 2 मरतबा अहले पाकिस्तान को मौका दिया कि उठो और हुजूर के दीन के साथ वाबस्ता हो जाओ। पहले उसने कत्ल करके कौम को बेदार किया, अब फांसी की सजा सुनकर बेदार किया। अब जब कौम बेदार होने लगी तो नवाज शरीफ भी उठ खड़ा हुआ, शहबाज भी उठ खड़ा हुआ। अब जी बिजली का बहरान, बिजली पहले थी, पहले भी नहीं थी। यहूद और नसारा के ये एजेंट इस मसले को पसे मंजर में करना चाहते हैं कि कौम जनाब बिजली की बात करे। मैंने कहा जी बिजली के बगैर तो गुजारा हो सकता है, ईमान के बगैर भी तुम्हारा गुजारा हो सकता है? ये साजिश के तहत ये सारा कुछ चलाया जा रहा है। इसलिए हमने साजिश को जो है बेनकाब करना है कि 63 साल तुमने हुजूर के दीन के साथ गद्दारी की, हुजूर के दीन को रोकते रहे, टैंकों के जरिए, गोलियों के जरिए, फांसियों के जरिए, जनाब जेलों के जरिए। अब ये काफिला नहीं रुकेगा। अब ला इलाहा पाकिस्तान का मतलब क्या? मुहम्मदुर रसूलुल्लाह। अब उठो, ये मौका है। मुमताज हुसैन कादरी ने अपनी जान देकर हुजूर की उम्मत को एक बहुत बड़ा खून दिया है। उठो यार, मैं तो अपने आप को कुर्बान कर रहा हूं, अब तो हुजूर के दीन की बात करो। तो जो मौलवी और पीर इन्होंने जाने क्या देनी है, जो कहते हैं जनाब गुलामी रसूल पर मौत भी कबूल है, मौत तो बड़ी दूर की बात है। जो दे चुका जान उसका जो नाम नहीं लेते मुनाफिक, अपने जुमे के खुतबों में नाम नहीं लेते। हाँ जी, और जनाब अपने उर्सों पर मुमताज हुसैन कादरी का नाम नहीं लेते। उन्होंने क्या रसूलुल्लाह के नाम पर जाने देनी है? जो दे चुका उसके लिए दुआ नहीं मांगते। हुकूमत कहती है मौलाना साहब जुमे पर डिंगी के दुआ मांगे, या अल्लाह डिंगी से निजात अता फरमा। तो मैं क्या जनाब ये भी दुआ मांगो, या अल्लाह इन सब डिंगों से निजात अता फरमा। ये सब डिंगे है ना जनाब, हाँ ये सब डिंगों से हमें निजात अता फरमा। नवाज शरीफ डिंगा, ए शहबाज शरीफ डिंगा, ए जनाब गिलानी डिंगा, ते जनाब जरदारी डिंगा, या अल्लाह इन सब डिंगों से डिंगी तो भी निजात अता फरमा, ते डिंगिया तो भी, ते सानू सीधा मुमताज हुसैन कादरी अता फरमा। गाजी तेरी जुर्रत को, जेड़ा बंदा भाई जेड़ा गाजी दे नाल मुखलिस नहीं ना बैठा, वैसे बेचारा मजबूरन बैठा ते साड़ी तरफों उन्हें इजाजत है जा सकना। जेड़ा कोई बैठा ना दिलों वो ते बैठे, क्यों जनाब असा कोई सदका खैरात तो पकाया नहीं है थे। हाँ जी, जेब चो खास जेब चो प्रोफेसर साहब ते इन्हां दे भाइयों ने खर्चा किया है जी। कोई सदका खैरात दा माल ते है नहीं जेड़ा तुहानू असीं खवाना है, लिहाजा ये तो बड़े हलाल माल तुहानू खवाना। ते जेड़ा डिंगा बंदा बैठा ना, जेड़ा मुमताज हुसैन कादरी दे बारे ओदी कोई परेशानी उन्होंने तो बिल्कुल कतर न बैठे। सानू तो मुखलिस लोग चाहिए, हाँ जेड़े अंदरों बाहरों मुमताज हुसैन कादरी जिंदाबाद का नारा ला। गाजी तेरी जुर्रत को, गाजी तेरी जुर्रत को, गाजी तेरे जान निसार, जालिमो
حیا کرو. حیرت ہے بھائی، حیرت ہے، حیرت ہے بھائی، حیرت ہے. ظالموں حیا کرو. گردنیں کٹائیں گے، گردنیں کٹائیں گے. ہر طرف یہی آواز ہونی چاہیے، بس حکومت کو پتہ چل جائے کہ وہ غازی کو رہا کرے. اب دوسری بات نہیں ہے، دوسری بات اب وہ ہمارے شاہ صاحب ظہیر الحسن شاہ صاحب شیخو پورے کے اندر انہوں نے اعلان کیا ہے کہ جو اس جج کی گردن لے کر آئے گا، شاہ صاحب نے کہا میں اسے اپنی طرف سے 50 لاکھ روپے دوں گا. سبحان اللہ. کیسی مزے والی بات. انہوں نے کہا جی ہائی کورٹ والے جج نے فیصلہ کیتا غلط تے اودے واسطے بھی 50 لاکھ تے سپریم کورٹ والے نے کیتا تے اودے واسطے بھی 50 لاکھ. گل ختم. اے میں جناب ہم بڑے مسئلات پسند ہیں، اے جنے والی گل ہونی چاہیے. اے گیچڑ میچڑ والے جڑے نا گیچڑ میچڑ، ہم بڑے امن پسند ہیں. امن پسند کا وقت اب گزر چکا. طاقت دی بات ہے. کیڑی او یار ٹھہرو، اور ٹھہرو بھائی، بات تسی ساڈے نال زیادہ سمجھدار ہو، سنو تے صحیح توجہ. ہن گل اے وے تساں تے میں تے پڑھیا کلمہ، او مغل جڑے نو کہندے نو سٹیج تے چڑھ کے ایک پادری فجال واحد منہم ینتقص النبی، ایک پادری سٹیج تے چڑھیا، انہیں رسول اللہ دے خلاف گل کر دیتی، بکواس کر دیتا، اس گمان نال کہ اج ایتھے مسلمان تے ہے کوئی نہیں. لیکن امام کہندے نے وَهُنَاكَ قَلْبٌ صَيْدٌ مَرْبُوطٌ، فرماندے سٹیج دے قریب ایک شکاری کتا بدے ہوئے سی. شکاری کتا. امام کہندے جدوں فاتالا یا ثم اکثرا، انہیں جدوں گل اگے ودائی، ایک کیتی پھر دوئی کیتی، کتا منتظر رہا بھئی بندہ بندا ہے کہ نہیں بندا. وصب علیہ القلب، کتا اچھڑیا، انہیں اپنا رسا توڑیا تے چھال مار کے سٹیج تے چڑھیا تے فخشمہ او دے منہ تے انہیں چنڈ ماری. انہیں کہا ہوش کر، زبان حال چو، پاویں آج مسلمان کوئی نہیں، یہ ڈیوٹی آج میری لگی، یہ ڈیوٹی آج میری لگی. فخلصوا منہ، آ گئے جناب وہ سٹیج تے ظاہر ہو تو بندے بڑے سن، ہزاراں دی تعداد. انہاں آ کے کتے دا رسا نپیا، انہوں کرے کرے کیتی، جا کے دوبارہ بند دیتا انہوں. فقال بعض من حضر، بڑی توجہ والی بات، فقال بعض من حضر هذا بکلامک فی محمد صلی اللہ علیہ وسلم. حاضرین جو کسے بندے نے اس پادری نو کیا یار اے کتا تینوں تاں تے نہیں لڑیا کہ تو حضور دے خلاف گل کیتی. تو جدو انسان گستاخی رسول کر بیٹھتا ہے نا، پھر ادی عقل ٹکانے نہیں رہتی. عقل ادی او اگو پادری کہنے لگا کلا بل ھذا القلب عزیز النفس رآنی اشیر بیدی فظن انی ارید ان اضربہ. وہ کہنے لگا نہیں نہیں ایسی کوئی بات نہیں، ایک کتا بڑا غیرت والا سی، میں تقریر کر دیا اینج دے ول اشارہ کر دیتا اینج تے کتے نے سمجھا مینوں مارن دا اشارہ کر رہا، کتا اٹھ کے مینوں پہ گیا. ثم عاد الی ما کان فیہ، عقل نہ رہی نا اودی ٹکانے، سٹیج تے چڑھ گیا پادری دوبارہ، اور پھر حضور دے خلاف گل کیتی انہیں. جدوں گل طویل کیتی فوسب القلب مرۃ اخرى، امام کہندے پھر کتا دوبارہ اچھڑیا، انہیں اپنا رسا توڑیا. تو پہلے تو انہیں ماری سی نا چنڈ، انہوں سمجھایا سی بھائی بندہ بن جا، تو کی سمجھنا مسلمان کوئی نہیں تو بچ کے نکل جائیں گے. امام کہندے فوسب القلب مرۃ اخرى، کتا دوبارہ اچھڑیا، فقبض علی زردمتہ، اور اس نے جا کے او دی گردن نپی، ایک لت انہیں او دے منہ تے رکھی، دوسرے سینے تے. پہلے تے لوگوں نے چھڑا لیا، لوگوں دے آن تو پہلے فقلا، انہیں او دا سر تن نالوں جدا کر دیا. اور جلیا جتھے کوئی بھی نہ ہوئے نا، رب العالمین اپنے نبی دی ناموس دی حفاظت تک کتیاں کول بھی کرا لیندے. تے اسی کتیاں نال بھی کیا گزریا، اسی تا حضور دا کلمہ پڑھیا، اسی تا دن رات رسول اللہ دے نام دا کھاندیاں. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جان ہے. لو جی میری گفتگو بھی مک گئی. تو امام نے لکھیا کہ یہ آخر تے نتیجہ کی نکلیا، لوٹیاں بسترے نال اسلام کدی نہیں پھیلیا. ہاں لوٹیاں بسترے نال اسلام کدی بھی نہیں پھیلیا.
یہ تو ہو سکتا کہ پاکستان وچ مزید گندگی پھیلے، 30 لاکھ بندہ کٹھا ہوندا تے مزید گندگی پھیلدی، ایک جی بندہ کام دا وچ کوئی نہ ہوئے تے پورے مجمع وچ ایک واری حضور دا نام نہ لیا جائے، کیڑے دین دی گلاں کردے ہو؟ اعلی حضرت فرماندے نے انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ ایک گل تے داڑھی منڈے اقبال نو بھی سمجھ آئی، بمصطفیٰ برساں خیش را کے دی ہماؤس، گر بہو نہ رسیدی تمام بولا بیس۔ اقبال کہندا سنا ہے مسلمانہ، سارا دین حضور کی ذات ہے، جو اتنے تک نہ پہنچے تو پھر تیرے اور ابو لہب دے درمیان کوئی فرق کوئی نہیں۔ اسی واسطے بزرگان دین دے خلاف گلاں لوگ کرنے تاکہ ایہو جہ بابے کوئی نہ پیدا ہون۔ ہاں اللہ والیاں دی جماعت پوری جا رہی ہوئے، کسی نے چولہا کسی نے لوٹا، تے ایویں جس طرح جناب وہ پنڈا میں سنڈیا ہو تے بھو لدا وے ہوندا، اینج جا کے جاندے رہون، اینج کر کے ہاں ایہو جہ کوئی نہ ہون۔ جناب امام محمد نو ویکھ کے یہودیاں نے کیا غلام محمد ایسا ہے تو آقا محمد کیسے ہوں گے؟ ٹھیک ہے جناب۔ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی دہلی دی جامع مسجد تقریر کی تھی صحابہ دے بارے، انگریز آ گئے، انگریز کہنے لگے او بابا تو صحابہ کرنا ہے، اس دور میں کوئی صحابہ جہ ہے؟ آپ نے فرمایا اندر جمعہ میں میں تینوں زیارت کراواں گا۔ حضرت شاہ محمد رمضان مہمی رحمت اللہ علیہ ہادی ہریانہ 40 کو تو گھوڑے تے بیٹھ کے جمعہ پڑھن جاندے سن دہلی۔ آپ نے جمعہ پڑھیا تو شاہ صاحب نے نہیں دسیا میں انگریزاں نال کی وعدہ کر چکیا۔ آپ نے فرمایا عرض کی تھی حضرت تسی میرے مدرسے دے کمرے چ بیٹھو تو میں تہاڈے نال ملنا، اج تسی واپس نہیں جانا۔ شاہ محمد رمضان مہمی رحمت اللہ علیہ بیٹھ گئے مدرسے دے کمرے چ، انگریز آ گئے، انہاں کہا دس ہوئے بابا اس دور صحابہ جہ کیڑا؟ آپ انگریزاں نو لے کے مدرسے چلے گئے، حضرت شاہ محمد رمضان دے سر تے کپڑا پا کے آپ باہر لے آئے، این انگریزاں دے سامنے کمبڑا چپ دیتا، فرمایا اے بندہ ہے جڑا صحابہ جا مجمع چوں کچھ آواز لائی در سیرت کے در صورت، انہاں کہا در سیرت و صورت۔ سبحان اللہ۔ تے حضرت شاہ محمد رمضان رو پے، انہاں کہا شاہ جی ہاتھیاں دا وزن گھوڑیاں تے نہیں پایا جاندا، صحابہ تے صحابہ ہے نا، لیکن دسیا تے ہے نا بھائی سلام اس پر کہ جس کے نام لیوا ہر زمانے میں، بڑھا دیتے ہیں ٹکڑا سرفروشی کے۔ امام کی کہنے آخر پھر نتیجہ کی نکلیا، فَأَسْلَمَ بِسَبَبِ ذَلِكَ نَحْوُ 40,000 من المغل۔ امام کہنے اے منظر جدو ویکھیا مغلاں نے کہ کتے نے رسول اللہ دی شان دی خاطر ایک انہاں دا مولوی مار دیتا، پادری او دا سر تن نالوں جدا کر دیتا، اے منظر ویکھ کے 40,000 تاتاری مسلمان ہو گئے۔ رہے گا یوں ہی ان کا، رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا، پڑے خاک ہو جائیں جل جانے والے۔ اللہ تعالی ہمارے ان نوجوانوں کو اور جن بچوں کی شادیاں ہیں جی ان کو سدا سلامت رکھے۔ اور میں اس پر بھی دلائل دینے تھے میں نے کہ حضرت ربیع بنت معوذ دی شادی تے حضور تشریف لے گیا تے بچیاں آگے نعت پڑھ رہی ہیں سن، وفینا نبی یعلم ما فی غد، اے ہونے نبی آئے جڑے کل دیاں گلاں جاننے۔ ہاں جی ہاں اے محفل میلاد ہو رہی ہے نمانا ہے ہاں جی ہاں او بچیاں نعت پڑھ رہی ہیں، ہونے نبی آئے، انہاں دی شادی سی حضرت ربیع بنت معوذ دی، حضور انہاں دی شادی تے تشریف لے گئے، انہاں دے ابا جی تے انہاں دے چاچے جڑے بدر شہید ہو گئے سن تے حضور انہاں دے شادی تے تشریف لے گئے تے انہاں نو دسیا، فرمایا اس بچی نو انہاں نے سمجھنا ہے دا پیو مریا تے چاچا میں دا وارث ہاں۔ ہاں جی حضور انہاں دی شادی تو بعد دستی ہوندیاں سن، حضور میری شادی تے اینج تشریف لے آئے سن، ایتھے بیٹھے سن حضور میری شادی ہوتی، اس لیے بچیاں نعت پڑھ رہی سن وفینا نبیون تے آج جناب انہاں بچیاں دی بھی شادی ہو رہی 1400 سال بعد تے اسے میں جناب حضور دیاں نعتیں ہی پڑھ رہے ہیں۔ رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا، بڑے خاک ہو جائیں جل جانے والے۔ واخر دعوانا الحمدللہ۔